الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نبی اللہ۔ اللہ کریم جل جلالہ وعم نوالہ وَعَظَمَ شَانُهُ وَتَمَّ بُرْحَانُهُ دی بے شمار حمد و ثنا آقائے نامدار حبیب پروردگار حامی بے کساں نیر تاباں سرخیل زہرہ جمالاں جلوہ صبح ازل نور ذات لم یزل باعث تکوین عالم فخر آدم و بنی آدم رازدار مو اوہا معصوم آمنہ جناب احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد معزز و محترم سامعین کرام حاضرین جمعۃ المبارک اج 20 محرم الحرام نو جمعۃ المبارک دے موقع تھے پھر حاضراں اللہ دے گھر دے اندر دعا ہے مالک کائنات ساڈی اس حاضری نو قبول فرمائے اور ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ برادران اسلام، واقعہ کربلا اس دے عنوان تے ساڑی گفتگو جاری و ساری ہے
تو کربلا تو بعد کی ہویا، اگر کربلا تو بعد دا نام لیا جائے تو ایک بندے دے ذہن دے اندر دو نام آندے نے. ایک نام حضرت سیدہ زینب سلام اللہ علیہا دا آندا ہے، اور دوسرا نام حضرت سیدنا زین العابدین سرکار دا آندا ہے. اور 18 محرم الحرام حضرت سیدنا امام زین العابدین سرکار آپ دا یوم شہادت ہے. آپ دا یوم وصال اور یوم شہادت 18 محرم الحرام ہے. تو اس حوالے دے نال بھی آپ دی شخصیت دے متعلق کچھ عرض کرانگا، کیونکہ حضرت سیدنا امام زین العابدین سرکار او مبارک ہستی نے کہ جنہاں نو حضرت سیدنا امام علی مقام امام حسین علی وقار دا سجادہ نشین اور مسند نشین ہون دا شرف حاصل ہے. آپ وہ ہستی نے کہ جنہاں نے کربلا دا مارکا خود اپنی آنکھاں دے نال تکیا ہے. حضرت امام زین العابدین دا نام مبارک ہے علی اوسط. علی اوسط آپ دا نام ہے. یہ حضرت امام علی مقام امام حسین علی وقار نے اپنے ایک پتر دا نام علی اکبر رکھیا، ایک علی اوسط رکھیا، ایک علی اصغر رکھیا، ایک دا نام عبداللہ سی. تو آپ 38 ہجری دے اندر مدینہ الرسول دے اندر حضرت امام علی مقام دے گھر پیدا ہوئے اور دنیا تے آپ دی تشریف آوری ہو گئی. 38 ہجری دا مراد یہ وے کہ 40 ہجری حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم دی شہادت ہوئی ہے. یہ دا مطلب ہے وے کہ امام زین العابدین وہ ہستی نے کہ جنہاں نو 2 سال کم و بیش حضرت سیدنا علی المرتضیٰ مولا کائنات دی بھی گود نصیب ہوئی. اپنے دادا جان حضرت شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم دی یہ مبارک نسبت بھی ملی، انہاں دی گود بھی نصیب ہوئی. اور آپ نو بچپن تو ہی ایک نام دتا جاندہ ہے، وہ زین العابدین ہے. حالانکہ آپ دا نام علی اوسط ہے، لیکن زین العابدین کیوں کہا جاندہ ہے؟ زین دا معنی ہے زینت، عابدین دا معنی ہے عبادت گزاران دی. آپ اللہ دی بارگاہ انی عبادت کر دے سی کہ اس مبارک گھرانہ جیڑا کہ خود ہی سب تو زیادہ عبادت گزارے او دے وچ بھی جس ہستی نو زین العابدین دا لقب ملیا ہے وہ حضرت علی اوسط زین العابدین نے. آپ دا ایک لقب مشہور ہے حضرت سجاد. سجاد دا معنی بھی ہے بہت زیادہ سجدہ کرن والا. تو آپ اللہ دی بارگاہ چینہ سجدہ کر دیں کہ تمام کتب جڑیاں آپ دی سیرت تے لکھیاں گئیاں نے ان دے چے موجود ہے کہ آپ ایک رات دے اندر ہزار رکعت نفل اللہ دی بارگاہ چدا کر دے. ایدہ کی مطلب ہے کہ جیڑا بندہ 1000 نفل رات نو پڑھ دے یا 24 گھنٹے دے اندر بھی 1000 نفل پڑھ دے تے او دیاں 2 ہی زیادہ صورتاں نے، یا اس قیام وچ وقت گزارے ہے یا سجدے دے اندر وقت گزارے. آپ ایسی ہستی نے کہ آپ نو اللہ نے اتنا صبر عطا فرمایا سی، اتنا ظرف عطا فرمایا ہے کہ آپ دے سامنے اگر کوئی دشمن بھی آ جاوے ہا کہ آپ سرکار اس نو اپنے دروازے تو خالی نہ موڑ دے. بلکہ ایک دفعہ وہ بندہ جڑا کربلائیں آپ دے دشمنائیں شامل سی، دوڑدا آیا، وہ دے پیچھے کو سپاہی لگے سی، آپ کو بیٹھا، آپ نے کھانا پیش کیتا.
ਉਹਦੀ ਦਾਦ ਰਸੀ ਕੀਤੀ। ਜਦੋਂ ਜਾਣ ਲੱਗਾ ਤੇ ਆਦਾ ਲੱਗਦਾ ਹੈ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਸਿਆਣਿਆ ਨਹੀਂ। آپ نے فرمایا ظالم میں تینوں نہیں سیاںنا، تینوں ویکھ کے سارا کچھ مینوں یاد آ گیا ہے۔ تے وہ کہنے لگا کہ اساں تا پانی بند کیتا، تسی آوندیاں مینوں پیاسے نو پانی دتا، فرق کی ہے؟ فرمایا فرق صرف تربیت اور گھرانے دا ہے۔ تیری تربیت اور گھرانہ اس طرح دا سی، میں زین العابدین امام علی مقام امام حسین دا گدی نشینہ علی المرتضیٰ دا پوترا ماں ساڑھے تے تیرے کردار ہی تے دسنا ہے بھی اے کونے تے اے کونے۔ امام زین العابدین ایسی مبارک ہستی کہ آپ نو اللہ تبارک و تعالیٰ نے صاحب کرامت بھی بنایا سی، اولیاء دے سردار۔ اور عرض کر رہے ہیں نا کہ آپ دا وقت اکثر 24 گھنٹے دے دوران عبادت دے اندر گزردا ہے، دنیا دی کوئی لگن ہی نہیں ہے۔ اور حضرات گرامی قدر، اللہ رب العالمین نے اپنے قرآن مقدس دے اندر اپنے پیارے بندیاں دے جڑے اوصاف بیان کیتے نے، او دے سر فرست یہی اوصاف نے۔ سورہ الفرقان دی آیت نمبر 63 اور 64 پڑھی ہے۔ میرا دوڑا پاک پروردگار ارشاد فرماندا ہے وَعِبَادُ الرحمن، فرمایا وَعِبَادُ الرحمن الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، فرمایا پہلی نشانی اللہ دے بندیاں دیئے وے کہ وہ زمین تے چل دے نے ہونن، بڑی نرمی دے نال، متکبر نہیں ہوندے۔ اللہ دا بندہ جڑا ہے نیک بندہ، وہ کدی غرور اچ نہیں ہوندا، آکڑ اچ نہیں ہوندا۔ فرمایا وہ میرے بندے میری زمین تے چل دے نے ہونن، آہستگی دے نال تے نرمی دے نال۔ تے انہاں بندیاں دی شان کی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اے بھی ایک شان ہے، اپنے اندر بھی یہ سانو پیدا کرنی چاہیے۔ فرمایا جس سے اذا خاطبہم الجاہلون، جدوں جاہل لوگ انہاں نال بات شروع کر دین نا انہاں اللہ دے بندیاں نال، قالو سلاما، تے سلام کہہ کے اگے گزر جاؤ۔ ہر بے وقوف تے جاہل بے علم نگ جڑا گوارے او دے نال بین کے تے باس کرنا ہے اللہ دے بندیاں دی شان نہیں ہے، بلکہ وہ اپنا وقت اللہ دی عبادت وچ گزار دین۔ یا اللہ سونے آئے تے دن دے کارنامے نے اذا خاطبہم الجاہلون قالوا سلاما، کوئی جاہلوں نال کلام کریں تے سلام کہہ کے گزر جان دینے۔ زمین تے چل دینے یمشون علی الارض ہونن، تے آہستہ چل دینے۔ میرا پاک پروردگار انہاں دا رات دا عالم کیسا ہے؟ تو اللہ رب العالمین نے سورہ الفرقان دے وچ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا انہاں دا رات دا یہ عالم ہے، انہاں دی رات نیری نہیں ہوندی بلکہ انہاں دی رات بھی روشن ہوندی ہے۔ کیویں؟ والذین یبیتون، او لوگ گزار دیندے نے اپنی راتاں لربہم، اپنے رب واسطے، سجدا وقیاما، سجدے دے اندر تے قیام دے اندر۔ حضرات گرامی قدر، جدوں بھی کوئی بندہ قرآن کریم دی آیت پڑھے تو اس نو سارے اللہ دے ولی، سارے نبی یاد آندے نے، اور ایک ہستی حضرت امام زین العابدین دی بھی ہے یاد کسرت نال آندی ہے کہ جیڑا ہر روز بلا ناغا 1000 رکعت نفل اللہ دی بارگاہ چ ادا کردا ہے۔ او زین العابدین کتنی اچھی اس آیت دی تفسیر بیان فرما گئے۔ حضرت امام زین العابدین سرکار آپ علم دے اعتبار نال، اپنے حلم دے اعتبار نال، حلم سدے نے برداشت دے اعتبار نال دنیا دے اپنی مثال آپ ہی گزرے۔ اور آپ دے بارے جان دے ہو کہ واقعہ کربلا دے اندر موجود سن، لیکن بیماری دی شدت دی وجہ تو آپ میدان کارزار، میدان جنگ وچ نہیں جا سکے۔ اور اللہ دیاں دے وچ حکمتاں سی کہ حضرت سیدنا امام علی مقام علی وقار دی جڑی مبارک نسل چلنی سی وہ بھی آپ ہی چلی۔ دنیا جتنے بھی ہون حسینی سعادات نے حضرت امام حسین پاک دی اس مبارک نسل اچو سارے حضرت امام زین العابدین دی طرف گزر دے۔ اور حضرت امام زین العابدین تصوف دے بھی امام نے، چاہے قادری سلسلہ ہوئے یا چشتی سلسلہ ہوئے،
یا نقش بندی ہوئے ساریاں دا فیض حضرت سیدنا امام زین العابدین والو ہو کے گزردا ہے۔ حضرت امام زین العابدین آپ دے والد گرامی داتا تعارف دن ہو گیا، آپ دی والدہ دے بارے کے شہر بانو ایران دے بادشاہ یزدجر دی بیٹی شہر بانو جڑیاں کہ ایران جدوں فتح ہویا تے 3 بہناں سی جڑیاں مال غنیمت دے طور تے گرفتار ہو کے آئیاں، تو حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم دے مشورے تے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے انہاں 3 شہزادیاں دا نکاح 3 شہزادیاں نال کیتا۔ ایک حضرت عبد الرحمن بن ابی بکر، حضرت ابو بکر صدیق دے بیٹے نال، اور ایک حضرت عبداللہ بن عمر حضرت عمر دے بیٹے نال، تیسری حضرت امام حسین علی وقار دے نال جدوں نکاح ہویا، اور اے دے وچ 3 بیٹے پیدا ہوئے۔ ایک امام زین العابدین نے امام حسین دے گھر، عبداللہ بن عمر دے گھر سالم پیدا ہوئے، اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے دے گھر بیٹا قاسم پیدا ہویا۔ یہ 3 آپس وچ مسیر بھی لگ دے ہیں، یہ دا مطلب ہے کہ انہاں دے آپس وچ گہرے تعلق سن، اور حضرت امام زین العابدین آپ نو اللہ نے اے شان عطا فرمائی، اے مقام عطا فرمایا کہ اگر کوئی لوگ آپ نے سامنے کھلو کے کوئی غلط کلامی کرے آتے آپ غصہ نہ کر دیں، یہ بڑی وڈی شان ہے۔ برداشت بندے اندر آ جائے نا تو بڑا کم ہے۔ بلکہ ایک دفعہ آپ نماز پڑھ کے باہر نکلے نے مسجد تو تے ایک بندہ اجنبی ہے آپ نو برا بھلا کہنا شروع کیتا، اور جڑے نال آپ دے غلام سانو نہ آکھیا بھی یہ دی جرت کیویں ہوئے؟ آپ نے فرمایا نہیں رک جاؤ۔ آپ نے انہوں کندھے تو پکڑیا تے گھر لے گئے، کھانا کھلایا، اس نو مال و دولت دیتا تے فرمایا جا۔ جدوں ٹرن لگا نا تے اسے ایک جملہ بولیا، اس کیا واقعی ہی تو سب تو اچھے گھرانے آل محمد دا فرد لگنا ہے۔ میں کی کیتا ہے تو تسی کی کیتا ہے؟ آپ نے دنیا نو پیغام ہی یہ دیتا ہے کہ لوگوں یہ نہیں کہ کسے چگڑ بندے نو ویک کے تے بندہ وہ جیا ہو جائے نا۔ امام زین العابدین فرماندن جڑی اپنی لین سدھی ہے او دے تے جڑا چلے وہی کمال ہے، اور عقیدے دے اعتبار نال خلفائے ثلاثہ دے بارے اتنا عقیدہ آپ دا مضبوط اور اتنی انہوں دی شان دی دفاع کر دیں کہ آپ دے کوڑ ایک بندہ آ گیا اور آ کے آندہ ہے بھی معاذ اللہ حضرت ابو بکر و عمر تے انہوں دے بارے کچھ گل کیتی تے آپ نے فرمایا کہ گل سن، اللہ نے جیڑا قرآن اچھ فرمایا ہے السابقون الاولون من المہاجرین، کہ وہ لوگ جڑے پہلے ایمان لے آئے تھے جنہاں اللہ دی راہ ہجرت کیتی، اپنا مال و دولت سب قربان کر دیتا، فرمایا تو انہاں وچوں ہے، تو انہاں وچوں ہے؟ اسا کہا نہیں جی میں تے انہاں وچوں نہیں۔ فرمایا جڑا اللہ کریم نے اگے فرمایا الانصار، او انصار جنہاں نے اللہ دی راہ چ اپنا مال بھی دیتا، اون والیاں نو انہوں نے پروٹوکول دیتا، اللہ دی راہ جہاد کیتا، حضور تے جانا قربان کیتیاں، تو فرمایا تو انصار چوں ہے؟ اس آکھیا نہیں۔ فرمایا تو مہاجراں چوں بھی نہیں، انصاریاں چوں بھی نہیں؟ تے آپ نے فرمایا میں گواہی دینا، جڑا اللہ نے فرمایا نا دو ایک رو والذین اتبعوہم بِإِحْسَان، تے او لوگ جڑے احسان دے نال انہاں دے پیروکار ہوئے، انہاں دے طریقے تے چلے، فرمایا میں گواہی دینا کہ تو تریجے حصے چوں بھی نہیں۔ تے فرمایا پھر اٹھ کے چلا جائے، اس تو پہلے کہ زین العابدین تینو سخت سزا دے وے۔ فرمایا تیری جرت کی ہوئی ہے؟ او تے مہاجرین و انصار دے بھی سردار نے، اور اللہ نے انہاں رضی اللہ عنہم ورضوا عنہ دا وعدہ کیتا ہے، تو زین العابدین دے سامنے بے کے ہی دی گل کرنا ہے؟ تو آپ نے انہیں دفاع کیتا۔ حضرت امام زین العابدین ایسی صبر دی مثال آپ نے بیان فرما دیتی۔ مختصر کراں کہ انج دی مثال کائنات اچھ نہیں مل دی کہ کتھو کیویں قید ہو کے، اور آپ بار بار قید کیتے گئے مختلف وقتاں دے اندر۔
لیکن آپ نے کبھی بھی صبر دا پیمانہ لبریز نہیں ہون دیتا. امام زہری ایک بہت بڑے محدث نے وہ بیان کر دینے میں مدینہ پاک موجود سی تے ولید بن عبد الملک دا دور سی او اسڑے بادشاہ بنیا سی تے میں ویکھیا امام زین العابدین نو ہتھ کڑیاں تو آدھا میں نو ویکھ کے آنسو نکل گئے. میں کہا حضور دوڑا اے حال آپ نے فرمایا کہ حال کوئی ساڑا مجبوری تو نہیں. آپ نے ایک جھٹکا دیتا پیران دیاں بیڑیاں بھی ٹوٹ گئیاں ہتھاں ہتھ کڑیاں سی وہ بھی ٹوٹ گئیاں او سٹیاں. فرمایا زہری اے نہ سمجھی کہ اسی کر کچھ نہیں سکتے. آپ نے فرمایا ہے وقت آئے گا کہ زین العابدین دے بارے دنیا دسے گی کہ ظلم کا سر کاٹ لینا صبر کی تلوار سے یہ سبق سیکھا ہے ہم نے عابد بیمار سے. فرمایا کدی جنگ نال اگلے نو شکست دیتی جاندی ہے کدی صبر انجدہ کیتا جاندہ ہے اگلے نو شکست. فرمایا میں صبر تو انجا. اور حضرات گرامی قدر امام زین العابدین آپ سرکار دے بارے یہ موجود ہے کہ اتنی اللہ نے وجاہت عطا فرمائی کہ ایک دفعہ نا مکہ شریف دے اس حرم میں ہشام بن عبد الملک دا بیٹا سی وہ کھلوتا اور او دا دل سی کہ میں حجر اسود نو بوسا دے ماں پر اتھے کون جانے بھی تو کون ہے ایتھے جو ان بیٹھے ہو کوئی ذات پاتے نہیں اللہ دے گھر سارے ساجن کسے نیڑے نہ آن دیتا تو اس اپنا ایک ممبر بچھوایا اتے بہ گیا تاکہ میں نظارہ ویکھاں تے ویکھدا کی ایک ہستی آئی حضرت امام زین العابدین دی تے لوگاں نے قطاراں بنا دیتیاں لوگ قطاراں دے اندر نے اور آپ گئے جا کے حجر اسود نو بوسا دیتا تے وہ کہن لگا من ہاضا اے کون ہے جاندہ تسی لیکن پچھی ہوں دیا میں بندے آکھن بے انہوں پتہ کوئی نہیں اے کون ہے تے کوڑ ایک شاعر کھلوتا سی کھاندہ اندہی سی فرزدق نامی شاعر سی اس تو پہلے اودہی حامی سی لیکن جدوں فرزدق نے اے سنیا نا کہ اسا کیا ہاد اللذی تعرف البطحا وطاعتہو اسا کیا تینوں نہیں پتا ہے کون ہے اے تے او ہستی ہے کہ جنہوں حرم شریف دے اندر پہ کنکر بھی جان دینے زین العابدین اور اس ہشام نے نا مڑ اسفان دے علاقے دے اندر فرزدق نو قید کروا دیتا. امام زین العابدین نے 4000 دینار بھیجے کیوں دے گھر دے خرچے واسطے بھیجو کیونکہ اگے اون دی مدہ کر کے ہی پیسے لیندہ سی جدوں گیا نا قاصد تے فرزدق کا کیا ایک کام میں پیسے واسطے نہیں کیتا بلکہ میں جنت آستے اور شفاعت آستے کیتا ہے. امام زین العابدین کو جدو قاصد آیا پیسے لے کے کہ آپ نے فرمایا درم واپس ہو دینار دے کے آجا تے انہوں جا کے 10 اسی آل محمد آن جڑی چیز دے دے یہ واپس نہیں لیں دے تے جا اے تیرا دنیا دا کم ہے تے جس کم دی تو نیت کی تھی یہ آل محمد دا نوکریں تے اللہ تیری بخشش بھی فرمائے گا. اور آپ مدینہ شریف سے بیمار ہوئے تھے کچھ صحابہ رسول دی جماعت گئی جا کے آپ دے بوس سے لے تھے آپ نے فرمایا کیوں آئے ہو جنہیں جی تو اڈنر پیار کرنے ہیں تے آپ نے فرمایا جڑا اللہ دی رضا سے پیار کردہ ہے نا صرف بے اللہ چاندہ ہے میرا رب انہوں اپنے عرش دا ٹھنڈا سایہ دے گا قیامت نوں تے فرمایا جڑا جنت دی طلب چالے محمد نال پیار کرے انہوں جنت ملے گی. اور فرمایا سن لو جڑا بندہ صرف دنیا دی طلب کہ میرا رزق وسیع ہو جائے صرف اس وجہ تو بھی آل محمد نال پیار کرے گا اللہ دنیا تے او دا رزق وسیع فرما دے گا. حضرت امام زین العابدین سرکار دی کرامات بھی بہت زیادہ نہیں سخاوت اتنی زیادہ ہے کہ اہل مدینہ آدھے نے کہ رات نو نہ ساڑھے گھر آپ پہ رزق آ جاندہ غریبان تے پتہ ادھوں لگا ہے وہ کون دیندہ ہے جدوں حضرت امام زین العابدین دی شہادت ہو گئی جدوں آپ دنیا تو پردہ فرمایا ہے تے ادھوں سانو پتہ لگ گئے کہ سانو تے آپ دیندے سان تے کسے غلام کو بھی نہیں جڑا غسال ہے نا غسل دین والا کہندہ ہے کہ آپ دے جسم تے سیاہ نشان سی مشکیزہ اور بوریاں اٹھان دی وجہ تو اے امام زین العابدین نے کائنات نو آپ نے پیغام دے دیتا کہ لوگوں دنیا تے صرف جنگ و جدل یا کسی اور وجہ تو رانا ہی نہیں بلکہ ظلم کا سر کاٹ لینا صبر کی تلوار سے یہ سبق سیکھا ہے ہم نے عابد بیمار سے.
حضرات گرامی قدر حضرت امام زین العابدین دی شخصیت بڑی دل نواز ہے، بڑی پیاری شخصیت آل محمد دے او فرد نے کہ آپ دے فضائل و مناقب بیان ہی نہیں ہو سکتے، اور اگر اس دے اتے لمبی بات کیتی جائے تو بڑی لمبی ہو سکتی ہے، لیکن میں مختصر کراں تے انج بھی ہو سکتا ہے کہ رب ذوالجلال نے قرآن مقدس کے اندر جتھے اپنے پیارے بندیاں دیاں پیاریاں صفتاں ذکر فرمائیاں نے، جڑیاں آیتاں دے اندر ذکر فرمائیاں نے، انہاں ساریاں دی تفسیر امام زین العابدین نے۔ اگر مختصر کراں تینج کر سکنا وا کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاماں دی تے بردباری دے متعلق جو ارشاد فرمایا ہے او دی تفسیر بھی امام زین العابدین نے، حضرت امام زین العابدین نے کہ جنہاں اللہ رب العالمین نے اے مقام عطا فرمایا ہے کہ ہن دنیا دے اولیاء تمام اولیاء کرام جدوں دعا کر دینے تے وہ آدھے نے یا اللہ مینوں بھی 5 گانا نماز دی توفیق دے، مینوں نفلاں دی توفیق دے، تے اس ویلے جڑا واسطہ پایا جاندا ہے امام زین العابدین دا پایا جاندا ہے۔ تائیں تے تمام قادری حتیٰ کہ امام اہل سنت مولانا شاہ امام محمد رضا خان بھی یہی دعا پڑھ دیا، یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کی جے خدا کے، اور مشکلیں حل کر شہے مشکل کشا کے واسطے، کربلائیں رد شہیدیں کربلا کے، اور سید سجاد کے صدقے میں ساجد رکھ مجھے، علم حق دے باقر علم خدا۔ حضرات گرامی قدر وقت اختصار آؤ میں آپ دی شخصیت نوں وخاواں کربلا دے میدان جدوں امام علی مقام علی وقار دی شہادت ہوئی تے آپ دے جسم اثر دے اتے گھوڑے دوڑائے گئے۔ امام اہل سنت لکھ دن کہ استخوان مبارک چور چور کی گئی، ایدہ مطلب ہے کہ اتنے گھوڑے دوڑے امام علی مقام دی اس مبارک جسم تے کہ ہڈیاں مبارک دا چورا ہو گیا، اور اس تو بعد یزیدی ظلم ختم نہیں ہویا۔ یہی تے حسین دسے ہیں کہ ظالم کتنے لوگ نے وسیع اور اپنا گدی نشین حضرت زین العابدین نو بنایا سی، جدوں اودے لوگاں نے سرانو نیزیاں تے چاڑ لیا نا تے پھر عمر بن سعد اور دیگر لائن او کاغذ تے قلم لے کے امام زین العابدین کو آ گئے، جویں حکومتی لوگ پریشرائز کر دینے او قریب آئے، انہاں قلم دیتی کاغذ دیتا، انہاں کہا جی لکھ دیو۔ امام زین العابدین فرما دینے کی لکھنا ہے؟ انہاں کہا جی لکھو کہ دوڑے جڑے خاندان والے نے انہاں اسلامی حکومت دی بغاوت کیتی ہے تو اس سزا بغاوت دے طور تے انہوں نے قتل کر دیتا گیا ہے۔ امام زین العابدین کلے بھی نے، نال پردادار خواتین بھی نے، بیمار بھی نے، اتنے دکھ نے تے جدوں انہاں کہا نا لکھو اتھے بے باغی سن، امام زین العابدین انج کھڑے ہوئے کہ جلال حیدری مولا مرتضیٰ دا جلال غالب آیا۔ آپ نے فرمایا ہجوم دیکھ کے رستہ نہیں بدلتے ہم، کسی کے ڈر سے تقاضا نہیں بدلتے ہم، ہزار زیر قدم رستہ ہو کانٹوں کا جو چل پڑیں تو ارادہ نہیں بدلتے ہم۔ آپ نے فرمایا تسی سمجھیا کیے کہ زین العابدین کلہ ہے تے بیمار ہے، اسا جویں آکھیا اونج کرنا سے،
آپ نے فرمایا نا نا میں تے ہون اللہ کے عرض کیتی ہوئی ہے مالکہ جویں تو راضی ہے زین العابدین ان جی راضی ہے حضرات گرامی قدر میں گل کر لئی تسی سن لئی لیکن کربلا صرف انج نہیں ہویا جسڑے او ظالم جنہ نے حیا نہیں کیتا جستیا تھرداوی جنہ نے سرانوی نیزے تے چاڑے آئے معصوم علی اصغر تک نو ذبح کیتا ہے جدو انہاں دے سامنے امام زین العابدین نے گل کیتی تے انہاں ظالمہ نے آپ نو زدو کو یعنی مارنا شروع کیتا ہے لیکن امام زین العابدین ڈٹ گئے آپ نے فرمایا جو کچھ ہندائے ہون دے وہ پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں گل رہ رسول پاک دی آپ نے فرمایا ظالموں یہ نہیں ہو سکتا کہ زین العابدین لکھے بہرحال انہوں نے کتنا ماریا ہوئے گا یہ اللہ ہی جاندہ ہے لیکن زین العابدین دا جذبہ اس تو بھی بلند حضرات گرامی قدر یہ اثر دا وقت سی جس لئے شہادتاں ہو گئیاں اور امام علی مقام دی شہادت تو بعد اللہ دی طرف ہوئے قدرت اللہ دی کہ سورج نو گرن لگ گیا اور ایسا گرن لگا جڑا پہلے کدی بھی لگا تے قیامت تک لگے گا بھی نہیں انہاں دا اے سی کہ کچھ منزل دا سفر طے کریے کوفے والے لیکن اتنا اندھیرا اور ایسی جئی گہر بن گئی کہ پتہ لگے پتہ نہیں رات ہے کہ دن سورج گرہن لگا امام علی مقام دی شہادت تو بعد 6 مہینے تک آسمان دے کناریاں تے ایک عجیب سرخی رہی ہے جیو جی سرخی نہ پہلے آئی ہے نہ بعد چاہیے امام علی مقام سرکار دی جدوں شہادت ہوئی ہے نا تو اس ویلے بیت المقدس دے اندر بھی جس پتھر نو اٹھایا جاندے ہے تھلو تازہ خون نکلدا ہے حضرات گرامی قدر صرف ہی نہیں بلکہ امام علی مقام دی جدوں شہادت ہوئی ہے کربلا دے میدان جڑے جن سی مسلمان جڑے امام اگے ترلے کر دے رہنے کہ اجازت دیو سانوی اسی نہر فرات دے لے آویے یزیدیاں نو ختم کریے میرے امام نے انہوں نے حکم نہیں دیتا اجازت نہیں دیتی لکھیا ہے معتبر کتاباں دے اندر کہ جدوں امام علی مقام دی شہادت ہوئی ہے تے جنہ دیا ہو بقا سنی گئی تے جن کہندے نے آنئی حسینن حبلا کان الحسین جبلا اے شیر جن پڑھ دینے تیزاروں قطار رو رہنے ایدہ مطلب کیے کہ جن کہندے آنئی حسینن حبلا کان الحسین جبلا وہ جن کہندے سی کہ لوگوں میں روندہ پیا امام علی مقام دے اتے او امام علی مقام جڑے صبر دا تے جرت دا پہاڑ سن حضرات گرامی قدر باقی دنیا تے سوگچ ڈبیے رو رہیے لیکن امتحان دو ہستیاں دا زیادہ قوی ہو گیا ایک زین العابدین نے دوسری حضرت سیدہ زینب سلام اللہ علیہا نے میرے دوستو امام زین العابدین سرکار نو جدو انکار کیتا کہ میں باغی نہیں لکھنا انہوں نے بیمار نو ہاتھ کڑیاں بھی پہنا دیتیاں تے صرف ہاتھ کڑیاں نہیں پیران دے اندر بیڑیاں پہنا دیتیاں شاید اکثر بندے بیڑیاں تو نہیں واقف ہونے نہ سنے ہیں بیڑی کی ہے کہ لوہے دی یا لکڑ دا ایک بھاری اتنا حصہ ٹکڑا او دے اندر پاؤں داخل کر کے تو جندرہ مار دیتا جاندہ ہے یعنی جندرہ کھلنا ہے تو بیڑی تھلے لانی ہے ورنہ پاؤں دے اتے اتنا وزن ہے بیڑیاں لا دیتیاں نے کہ رات دا وقت زین العابدین دوڑ نہ جائے امام فرمایا ایسا ہو نہیں سکتا حضرات گرامی قدر وہ پہلی رات خیام آل محمد تے بڑی سخت آئی ہے ایک اور رات جڑی 10 محرم تو پہلے سی 9ویں اور 10ویں دی درمیانی رات ادو تے جہاد دیاں تیاریاں ہوندیاں رہیاں سارے افراد پورے نے اللہ دی عبادت کر دینے ایک دوجے نو دلاسا دینے صبر دی تلقین کر دینے لیکن 10ویں اور 11ویں دی جڑی رات آئی ہے حضرات گرامی قدر لمبے چوڑے دلاسے دین والا کوئی نہیں
ایک بیمار زین العابدین کوڑا اپنی پھپھو جان بیٹھیاں نے حضرات گرامی قدر جو یزیدی لشکر والے اپنے جشن دے اندر لگ پینے جشن منان واسطے انہیں میں ایک عورت آ گئی عورت آئی خیمے اچ داخل ہوئی برکہ منہ تو ہٹایا تے حضرت سیدہ زینب دے سامنے عرض کر دیا نے سیدہ آیا پانی دا پیالہ لے کے آئیاں قبول فرماؤ آپ نے فرمایا اس کربلا دے منظر کون ہے جڑی ساڑھا درد سمجھ دیئے ساڑھے نال عقیدت رکھ دیئے وہ عرض کر دیئے کوئی اور نہیں میں ہور بن یزید الریاحی دی بیویاں او ہور جڑا امام دینا تو پہلے قربان ہو گیا ہے تے میں نو پہلے کسے آن نہیں دیتا میں آ نہیں سکتی پر ہن اندھیرے دا فائدہ اٹھا کے آ گئیاں پانی قبول کرو سیدہ پاک نے پانی لے آئے تے آپ نے حضرت امام زین العابدین دے اگے کیتا فرمایا آپ زین العابدین پانی پی لے تو بیمار ہے تے پیاسا بھی امام زین العابدین تو قربان جائیے ہن صرف زین العابدین نہیں اس قافلے دے سردار تے سالار نے آپ نے فرمایا پھپھو اے نہیں بلکہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے امتیاں دا ایک قانون ہے کہ پہلے اپنے گھر دے چھوٹیاں دے احترام اس دے پیار دے اندر انہاں تے شفقت کر دیا ہویا انہاں نو دیتا جاندہ ہے پانی میں نہیں پہلے میری بین حضرت سکینہ نو دیتا جائے حضرت گرامی قدر حضرت سکینہ تک پانی گیا ہے کتابیں چ لکھے اللہ جاندہ ہے دی صحت کیسی ہے حضرت گرامی سیدہ تک جدوں پانی گیا ہے چھوٹی عمرے کہ آنسو جاری نے عرض کر دیا نے پھپھو پانی میرے بھائی نو دیتا جائے فرمایا بھائی نہیں بھیجیا ہے کہ چھوٹیاں نو دیتا جائے جدوں گل آئی تو سیدہ سکینہ دے آنسو بے تاب ہو گئے بے قابو ہو گئے تے فرما دیا نے جے چھوٹیاں نو ہی ملنا چاہیے دائے تے پھر میرا ویر علی اصغر پیاسا ہے انہوں پانی مل جائے حضرت سیدہ فرما دیا نے ہوتے حوض کوثر پی گیا ہے میری بیٹی پانی پی لے حضرات گرامی قدر دردناک منظر ہے ادھے ساری رات یزیدی جشن منان دے رہنے فتح دا آل محمد دے افراد بھکے پیاسے رون دے رہنے لیکن قربان جاواں زین العابدین کونے اللہ دے حور و غلمان دیاں وچی خان نکلیاں نے کہ بیمار سیدے ہاتھ کڑیاں لگیاں ہویاں نے ہاتھ پیران دے اندر بیڑیاں نے تے کربلا دے ٹبے تے بھی راتی اللہ دی بارگاہ کھلو گئے تو تے میں کرنا تک ہاتھ بلند کرنے ہاں لیکن سیدے ہاتھ بلند نہیں ہوئے اشارے نہ تکبیر تحریم آیا کیے تے اللہ دی بارگاہ اپنی حاضری پیش کر دیتی ہے حتیٰ کہ اللہ تعالیٰ دے ملائکہ بھی پڑھ دے ہونگے والذین یبیتون لربہم سجدا وقیاما اپنی صحت دے عالم دے اندر تے بڑے بڑے لوگ اللہ دی عبادت دے اندر رات گزار دے قیام تے سجدے دے اندر بڑے بڑے لوگ اللہ دے گزرے نے لیکن ایسا زین العابدین یہ کہ اتنے زخم نے اتنے درد نے لیکن رات اللہ دی عبادت گزار دیتی ہے حضرات گرامی قدر جس نے قرآن دی تلاوت کر دینے قرآن دی تلاوت کر دینے آنسو تیز ہو جاندے نے تے عرض کر دیں اللہ تعالیٰ دا کلام پڑھ دینے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون حضرات گرامی قدر فجر ہوئی ہے آپ نے نماز پڑھی جی دن پھٹنا شروع ہویا یزیدی پھر آ گئے انہاں کیا چلو جی دوانوں کوفہ لے کے جانا ہے اور ہون بھی اگر انٹرنیٹ تے سرچ کر کے بھی دیکھ لو تے کتاباں پرانیاں چ لکھے 58 میل
ہن جدید کلومیٹر دے مطابق 74 کلومیٹر کربلا تو کوفہ ہے. انہاں کہا جی جانا ہے. میرے امام پاک آپ نے فرمایا پردے داراں دا خیال رکھنا ہے, انہاں دا پردہ نہ اترے تے تسی جو معاملہ ہے میرے نال کرو. انہاں کہا چلو یہی گل ہے. انہاں نے نا جڑے امام علی مقام دے ہی قافلے دے اٹھ تے ڈاچیاں سی وہ بٹھائیاں, پردے دار خواتین نو تے بٹھایا, اتے پلان کوئی نہیں پایا. یہ بھی ایک دردناک منظر ہے. میرا بھائی جڑا پہلا اٹھ سی نا سیدہ زینب پاک فرماتی نے اس دے اتے مینوں بٹھا دیتا جائے. حکمت کی سی کہ میں اپنے بتیجے نو دلاسا دیواں تے او میریاں نظراں دے سامنے رہا. حضرات گرامی قدر اٹھاں دی قطار تے سید زادیاں آئیاں نے تے کیسا او منظر ہے. قیامت والے دن بھی جدوں سیدہ زہرا پاک ہونا ہے تے اللہ کریم دی طرفوں ندا آ جانی ہے, یا اہلی معاشر نکسو روسکم, اپنی نظرہ بھی نیمیاں کرو, سر بھی جھکا لو, اکھاں بند کر لو. حضرات گرامی قدر اج اسے خاندان دی وہ صاحبزادیاں تے سیدزادیاں باہر آئیاں. آخر کارو وقت بھی آن پہنچا, لکھیاں جو تقدیر نوشتیاں نے, جدوں دھیاں رسول دیاں بہر آیاں, اکھاں میٹ لیاں فرشتیاں نے. حضرات گرامی قدر منظر کوئی درد والا ہی جان سکتا ہے, کوئی غیرت والا ہی جان سکتا ہے. اس ویلے منظر بڑھیا ہے کہ وہ سیدہ جنہ دے بیٹے بتیجے بھانجے قربان ہوئے نے, بھائی قربان ہوئے نے. اس ویلے پردے دے اس عالم دے اندر سیدہ زینب نو او غم تے وسر گئے, اپنا باہر آن دا غم ڈاڈا لگ گیا ہے. حضرات گرامی قدر اگے اگے زین العابدین, ہن زین العابدین نو سواری ملے گی. انہاں کیا نا سواری تاں ملے گی کہ زین العابدین لکھ کے دے کہ ساڑھے باغی سن, ورنہ 40 اٹھان دی مہار بھی یہ دے ہاتھ چ پکڑائی جائے گی, پیدل سفر کرنا پوے گا. امام زین العابدین نے فرمایا سی حق دا دامن نہیں چھوڑ سکتے. حضرات گرامی قدر انہوں نے اگلا ظلم کی کیتا ہے, امام علی مقام امام حسین دے سر والا نیزہ لیا کہ زین العابدین دی لگی ہوئی ہاتھ کڑی دے درمیان رکھیا. ہو سکیا بھی یہ نیزہ بھی چانا جے, پیدل بھی ٹرنا ہے بیڑیاں دے نال, اور اس تو بعد اے مہار بھی پکڑنی جے. حضرات گرامی قدر اللہ تے والو جتنا امتحان آیا ہے, واہ صابر سید کیا بات ہے دوڑی صبر دی تے جرت دی. آپ نے اللہ تعالیٰ دی رضا سمجھ کے وہ نیزہ بھی پکڑ لیا ہے, قیدی بھی نے مہار بھی اٹھان دی پکڑی ہوئی ہے. انہاں ظالمہ نے اگلا کم کی کیتا ہے, کوفے وال جان تو پہلے کربلا دے میدان دا چکر لگوایا ہے. کربلا دے میدان دا چکر تے اے دنیا پہلی ویری ویکھیا ہے کہ کوئی بچہ ہوئے تے ہوئے بھی بیمار تے قیدی بھی ہوئے تے موڑ ان دے ہاتھ باپ دے سارا نیزہ ہوئے, اتا نظر کرتا ہے تے باپ دے کٹے ہوئے گلے چو خون بچے دے سر تے داڑی تے گزرتا ہے, تے جے تھلے ویندے نے تے اپنے پیاریاں دے کٹے ہوئے لاشے نظر آؤندے. حضرات گرامی قدر کتابیں میں پڑھیا ہے کہ حضرت سیدہ زہرا پاک آپ نے جدو اے منظر ویکھے آئے تے ہاتھ اٹھائے تے عرض کرتیاں نے مالکا ساڑھے اس قافلے دا اکو سپاہ سالارے, ساڑھا اکو قائدے ایدی جرت دا اضافہ فرمائی. یہ منظر بیان نہیں, یہ سوچیا جا سکتا ہے. جدوں اے ویکھے تے بڑے بڑے لوگاں دے دل گھٹ جاندے. اے جڑا گئی بیمار ہے, 3 دن دا تریا آیا ہے, بھکھا پیاسا ہے, پیرانچ بیڑیاں نے, اتھانچ پکڑیاں نے, پیچھے پردہ دار عورتاں نے, اتنے غم دے باوجود نے
ہن وچوں پہ گزر دین تے سیدہ عرض پیاں کردیاں نے مالکا میرے بھتیجے نو صبر دئی اینو استقامت دئی میرے نانا دا دین سلامت روے حضرات گرامی قدر اینے وچ آپ نے دلاسا دین دی نیت نال حضرت سجاد نو کہندیاں نے پتر گھبری نہ جتنا بھی غمی برداشت کر لیں جدوں میں مدینہ پاک جاواں گی روزہ رسول تے سارا بیان کرانگی جدوں امام زین العابدین نے سنیا پیچھے مڑ کے تکیا تے فرمایا پھپھو کیا آجے بھی تانوں لگدا ہے کہ اسی مدینہ جاواں گے آپ نے فرمایا ہاں ہاں جڑی رات گزری ہے تیرا بابا حسین مینوں ساریاں گلاں دس گیا ہے تے پتر گھبرا نہیں جدوں میں مدینے جاواں گی کہ جویں پردے داراں سی اٹھاں تے چڑیاں جویں سی او عابد نو لائیاں او کڑیاں جویں سی عابد مہاراں او پھڑیاں میں رو رو کہ نانا نو سناواں گی میں تے چم چم کے جالی ہلاواں گی میں آکھاں گی آقا میرا حال ویکھو میں آکھاں گی آقا میرا حال ویکھو جو کیتی اے امت میرے نال ویکھو صبر برادران اسلام وقت بھی ہو گیا ہے اس تو کہ برداشت بھی نہیں ہے لیکن یہ ذکر سن لو عابد بیمار دی استقامت دا سیدہ زینب پاک دی استقامت دا اگلے جمعے تے اس تو اگے پھر بیان کرانگے جلد تشریف لے آیا جائے